يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسل الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني علما اللهم رب زدني عملا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد ان گنت درود و سلام امام الانبیاء امام اعظم مرشد اعظم پوری کائنات سردار جناب محمد الرسول اللہ، ایک دفعہ پھر پیارنا محبت نہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر تے سامعین محترم، آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اور انتہائی مختصر وقت دے اندر میں تو صحاباب دے نال چند گزارشات کرانگا۔ دعا فرماؤ اللہ تعالیٰ میں گناہگار دا بیان کرنا تو صحاباب دا سننا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ تعالیٰ میرے سمیت سانو سبرانوں تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، میں جس مقام نو تو صحاباب دے سامنے تلاوت کیتا ہے، اس مقام تے میرے اور تواڈے خالق و مالک نے
ایتھے ایمان والیاں نو مخاطب کیتا ہے، اے نہیں آکھیا کہ یا ایھا الناس اے لوگو، بلکہ فرمایا کہ یا ایھا الذین آمنو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپنو مومن کہلان والو، اپنے آپنو متقی کہلان والیانو اللہ تعالیٰ نے مخاطب فرمایا ہے۔ حضرات میں آج انشاءاللہ الرحمن آج دس عظیم شان خطبہ جمعہ دے اندر جس عنوان تے تو صحباب دے نال ہم کلام ہونا چاہنا اندہ عنوان ہے ندامت کے آنسو۔ آنسو دا معنی تُسی سمجھ دے ہو، ندامت کنو کیا جاندہ ہے؟ ندامت دا معنی ہے کہ پشیمان ہونا، شرمندہ ہونا، اپنے آپنوں شرمندگی اندر محسوس کرنا۔ حضرات عام مثال اندر سمجھ دے کے بعد میں آگے شروع کروں گا۔ اکثر ایک گل سنن چاہیے ہے کہ فلاں بندے سامنے بڑا شرمسار ہویا، انہوں بڑی ندامت دے سامنا کرنا پیا۔ حضرات ایک ندامت تے دنیا والیاں دے سامنے، ایک ندامت ہے کہ بندہ اپنے ندامت دے آنسو اپنے رب دے کے بہائے، اپنے رب دے سامنے بندہ شرمندگی دے آنسو بہائے۔ حضرات آمینہ دے لال علیہ السلام نے فرمایا، پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ اپنے رب دے در تے آ جائے، اپنے رب دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں طلب کرے، اپنے رب دے کولوں آ کے توبہ استغفار کرے، آمینہ دے لال نے فرمایا کہ آنسو بہت زیادہ نہ ہون، مکھی دے ساریاں دم جتنے ہون، وہ آ کے تیریاں گلنا رخسارہ دے ڈگ پین تے خشک ہون تو پہلے اللہ تو آرے سارے زندگی دے گناہوں معاف فرما دے گا۔ سبحان اللہ۔ وجہ ہے کہ بندہ آ کے اپنے رب دے سامنے روئے تے صحیح، کدی اپنی کیتیاں دے بندہ آ کے اپنے رب کو لو معافیاں تے منگے۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن اندر اعلان فرما کے آکھے ہے کہ میرے محبوب اینا دنیا کائنات والیانو اے اعلان کر دیو، میں رب العالمین دا قرآن پڑھ کے، میں رب العالمین دا قرآن پڑھ کے اینا دے سامنے تلاوت کرو، اینا نو دسو کہ جنہ لوگاں نے اپنیاں جانہ دے اتے ظلم کر لینے، اپنیاں جانہ تے زیادتیاں کر لیں۔ کی مانا ظلم کرندہ کی مانا ہے کہ اپنی جان تے ظلم کر لیا گناہ کر کے، اپنی جان تے ظلم کر لیا کسی لوتے ظلم کر کے۔ جنہ لوگاں نے ظلم کر لینے انہوں نے کہو کہ پریشان نہ ہون، غم زدہ نہ ہون، میں رب دی رحمت دے کولوں نا امید نہ ہون۔ اسے کر کے اللہ رب العالمین دا قرآن اس بات دا اعلان کر دے، اعلان خداوندی محبوب تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا تو قرآن اعلان کی کر دے۔ توجہ میری طرف رہے ذرا، تو قرآن سن کے سبحان اللہ کہنا کہ میں نے پتا چلے کہ میں جیوندیاں میں جواز پیا کرنا۔ آوازم دیئے اللہ فرماندے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ۔ ایک دفعہ پھر کہو سبحان اللہ۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے سونیا محبوبہ اپنی زبان نبوت دے اندروں اعلان کر کے کہہ دیو، اللہ کی اعلان کیا ڈرے۔ اللہ فرماندے نے سونیا جنہ لوگاں نے اپنیاں جاناں دے اتے ظلم کر لینے، میں رب العالمین دیاں ناراضیاں نو اختیار کر لیا ہے۔ اے نانو کہو آؤ میرے در تے آکے میں رب کو لو معافیاں تے منگو، میں رب العالمین دے در دے سامنے آکے اپنے ندامت دے آنسو تے بہاؤ، میں رب دی رحمت دے کونو کدی نا امید نہ ہویا جے۔ فرمایا لا تقنطو من رحمت اللہ، میں رب العالمین دی رحمت دے کونو کدی مایوس نہ ہویا جے، میں رب دی رحمت بہت زیادہ وسیع ہے۔ میرے بھائی میرے برادر توجہ میری طرف رکھیا جے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا
جدو رب العالمین نے آسماناں نو بنایا زمیناں نو بنایا اللہ تعالیٰ نے انہوں بنان تو بعد کیتا کیے آمینہ دے لال فرماؤندے نے اللہ تعالیٰ نے اپنے عرش دے اتے رکھ دیتا کی لکھیا فرمایا ان رحمتی سبقت علی غضبی اللہ نے فرمایا کہ بے شک میری رحمت جڑی ہے اور میری غضب دے اتے سبقت پا گئی کی معنی اللہ فرماؤندے نے میری رحمت جڑی ہے اور میرے غصے تو زیادہ ہو گئی ہے میرے بھائی میرے برادر کسے وقت ہی آکے اپنے رب دے سامنے رو پیا کرو کسے ٹائم ہی آکے اپنے رب نو پکاریا کرو اللہ تو آنیا پکارا رائے گانی جان دے گا میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا محبوب ارشاد فرما رہے نے آقا فرماندے نے اور دنیا کائنات دے لوگوں میرے صحابہ اللہ تعالیٰ نو دو نشان بڑے پسند نے دو زخم دو جڑے نشان رب نو بڑے پسند نے دو قطرے اللہ رب العالمین نو بڑے محبوب نے صحابہ اکرام بیان کر دینے سونیاں بیان کیجئے کیرے قطرے کیرے نشان جے رب العالمین نو بڑے پسند نے آمینہ دے لال نے فرمایا کہ میرے صحابیوں آئیو میں پہلے نشانہ تذکرہ کرا کیرے نشان نے آمینہ دے لال نے فرمایا کہ نمازی بندہ نماز پڑھنے والا بندہ اپنے رب دے سامنے جبین نیاز و خم کرنے والا کدی عشاء ٹائم آکے رب دے سامنے نمازہ پڑھتا ہے کدی رات میں اٹھ کے آکے اپنے رب دے سامنے سجدے اندر پہ جاندہ ہے تے سجدے دے اندر پہ کے اندھی پیشانی دے نشان بن چکے نے اندھی نشانی دے جڑے نے ان نشان واضح ہو جاندے نے آمینہ دلال نے فرمایا او میرے صحابیوں اللہ تعالیٰ نے نشان بڑے پیارے لگ دینے تے دوسرا نشان کیڑا ہے آقا فرماؤندے نے او نشان جڑا مجاہد بندہ جڑا ہے او اسلام دا علم بردار جڑا بندہ اپنی قوم دی حفاظت کر دیا اپنی ملت دی حفاظت کر دیا تے جا کے کافروں دے نال قتال کر دیا انہاں دے نال جا کے اعلان جنگ کر دیا تے جدو جنگ دے دوران کوئی زخم لگ دیا ہے تے زخم دا جڑا نشان باقی بچتا ہے اللہ تعالیٰ بڑا محبوب ہے نالے آقا فرما دینے دو نشان اللہ تعالیٰ اے بڑے پسند نے تے دو قطرے بھی اللہ تعالیٰ پوری کائنات نالوں زیادہ محبوب نے بیان کیجئے نا محبوب جی کیڑے قطرے اللہ تعالیٰ بڑے پسند نے میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے آقا فرماندے نے او مجاہد بندہ او اسلام دا علم بردار جڑا جا کے کافراں نال قتال کردا ہے انہاں دے نال جا کے میدان جنگ دے اندر انہاں دے نال لڑدا ہے کوئی زخم آوندا وے او زخم آن دی وجہ دے نال کوئی خون دا قطرہ زمین تے گردا وے فرمایا آقا فرماندے نے او میرے صحابیوں آمینہ دلال نے فرمایا کو قطرہ خون دا جڑا اللہ پاک نو بڑا پسند اللہ نو بڑا محبوب لگدا ہے آقا فرماندے دوسرا قطرہ کیڑا وے آقا فرماندے نے بندہ کلا بیٹھا ہے تے کلا بہ کے اپنی زندگی دی کتاب نو کھول لیا وے اپنی زندگی دی کتاب نو کھول لیا وے تے کی نظر آوندا ہے گناہ ہی گناہ نے نیکیاں ہے کوئی نہیں رب دیاں نافرمانیاں کیتیاں نے رب دیاں بغاوتاں کیتیاں نے رب دیاں ناشکریاں کیتیاں نے میرے بھائی میرے برادر آمینہ دلال علیہ السلام نے فرمایا اے بندہ کلا بہ کے ہنج اپنی کتاب سامنے رکھیے تے کلا بندہ بہ کے اے ہن روئی جا رہا وے اے اپنے کتاباں والا دفتر سامنے رکھیا وے اپنے ایب سامنے رکھے نے تے ہن روئی جا رہا وے آمینہ دے لال نے فرمایا اے جڑا قطرہ آنسواں دا نکلدا ہے اللہ تعالیٰ نو بڑا پسند لگدا جے اللہ تعالیٰ نو اے قطرہ آنسواں دا جڑا ہے رب کائنات نو بڑا محبوب ہے میرے بھائی میرے برادر اسے کر کے اللہ تعالیٰ اپنے قرآن اندر فرما رہے نے اللہ فرماتے نے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما
یہ پھر کہو سبحان اللہ، یہ پھر کوئی ٹھنڈے پہ گئے گد کے کہو سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرماندے نے، فرمایا اللہ تعالیٰ ارشاد فرما رہے ہیں اپنے پاک کلام دے اندر، اللہ فرماندے نے او لوگ جڑے اچھے عمل کردے نے، جنہاں پہلا برائیاں کیتیاں نے، برائیاں چھڑ کے آ کے اچھے عمل کردے نے، اللہ تعالیٰ فرماندے نے جدوں میں رب العالمین دے در تے آن گے میں رب انہاں دے گناہاں نیکیاں دے اندر تبدیل کر دیواں گا۔ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا، کیونکہ ان دی وجہ کی ہے اللہ بڑا بخشن والا ہے، اللہ رحم کرنے والا ہے، اللہ بڑا غفور الرحیم ہے۔ میرے بھائی میرے برادر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آقا نے اپنی نبوت والی زبان دے اندروں اے حرکت دے کے آقا اپنے صحابہ نو بیان کر رہے ہیں۔ میرے آقا فرماندے نے میرے صحابیوں بنی اسرائیل دے اندر ایک کفل نامی بندہ گزریا ہوئے، اے واقعہ آمینہ دے لال نے کئی ہی مرتبہ اپنے صحابہ نو سنایا۔ آقا فرماندے نے بنی اسرائیل دے اندر ایک کفل نامی آدمی گزریا ہوئے، اللہ تعالیٰ نے مال بڑا دیتا ہے، اللہ تعالیٰ نے مال دی فراوانی عطا کیتی ہے۔ میرے بھائی میرے برادر یاد رکھیا جے رب اگر مال دینتے آوے اللہ رزق عطا کرنتے آوے تے اپنے باغیاں نو رزق عطا کر دیندا جے، اگر رب رزق عطا نہ کرنتے آوے تے اپنے نبیاں نو کچھ نہیں دیندا۔ اختیارات دے مالک اللہ نے۔ میرے بھائی میرے برادر آمینہ دلال فرماندے نے کوئی گناہ ایسا نہیں جڑا کفل دے اندر موجود نہ ہوئے۔ انسانی آدمی زنا کرنے والا بندہ ہے، اندے کول ایک بیوہ عورت آئی نا، اندے کول ایک بیوہ عورت آئی آگے کہنے لگی کفل اند کر میں نو چند درم و دینار دے دے، میرے بچے بھوکے مار دینے پئے، او بھوک دی وجہ تو بلک دے پئے نے۔ تے کفل نو اے گل آکھی نا تے کفل کہنے لگا بی بی انج کر تو میرے نال زنا کر، ایک رات میرے نال گزار لے، مینوں راضی کر میں تینوں درم و دینار دے دیاں گا۔ اے کہنے لگی کفل کچھ حیا کر شرم کر اپنے رب کولوں ڈر جا، میرے نکے نکے یتیم بچے نے انہاں تے ترس کھا کے مینوں کچھ دے دے۔ اے کہنے لگا بی بی گل نہیں کوئی ہے، اگر مان لے گی میں تینوں دے دیاں گا، اگر نہیں منے گی تے جا چلی جا، میرے کول تیرے واسطے کوئی چیز کوئی نہیں۔ اے بی بی ٹوٹیا جا دل لے کے پھر واپس چلی جاندی ہے۔ آخر ماں سی تے ماں دے کولوں اپنے بچیاں دا اے بھلکنا برداشت نہ ہویا، ماں دے کولوں اپنے بچیاں دا رونا برداشت نہ ہویا تے پھر دوبارہ کفل دے کول آ جاندی ہے۔ آگے کہنے لگی وے کفل مینوں چند درم و دینار دے دے، کہنے لگا بی بی میں تینوں اگے ہی آکھیا مینوں راضی کر لے، ایک رات میرے نال گزار لے میں تینوں درم و دینار دے دیاں گا۔ کہنے لگی کفل اللہ کولو ڈر جا، اللہ دیاں نافرمانیاں نہ کر، انج نہ کر، میرے نکے نکے یتیم بچے او بھوک دی وجہ تو بلک دے پئے نے۔ پھر کفل وہی گل کر دیندا ہے، اے بی بی پھر روندی کلاندی اپنے گھر واپس چلی جاندی ہے۔ بلاخر تیسری مرتبہ یہ عورت دوبارہ کفل دے کول آئی، اے بھی کفل کہنے لگا بی بی گل نہیں کوئی ہے، اوہی میرا موقف ہے، اوہی میری شرط ہے، اگر مان لیں گی میں تینوں درم و دینار دے دیاں گا۔ اے بی بی کہنے لگی چلو ٹھیک ہے میں تیرے نال کام کرن واسطے، او بی بی راضی ہو گئی۔ اے بی بی درم و دینار لے کے بچیاں نوں جا کے کھانا کھلا رہی ہے تے ہن رات دیاں تاریکیاں نے، رات دا ٹائم ہے۔ اے بی بی کفل دے کول آ جاندی ہے، کمرہ بند ہے، دروازہ بند ہے، رات دیاں تاریکیاں نے۔ ایک کہنے لگا کفل نو کہنے لگی اے بی بی تھر تھر کمبی جا رہی نالے روئی جا رہی ہے۔ ایک کفل نے ویکھیا تے کہنے لگا بی بی کی بن گیا تے کی ہو گیا، کیوں تھر تھر کمبی جا رہی نالے روئی جا رہی ہے۔ کہنے لگی کفل مینوں ڈر آندا ہے میدان محشر دا، مینوں ڈر آندا ہے اپنے رب دیاں نافرمانیاں کرن لگیاں، میں قبر اندر جاواں گی کیڑا منہ لے کے جاواں گی، میدان محشر اندر جاواں گی تے کیویں جاواں گی۔ میرے بھائی میرے برادر اے کفل نے گلاں سنیاں، کعبہ دے رب دی قسمیں کدی کدی بندے گھنٹے بعد سن جاندے نے، کوئی گل اثر انداز نہیں ہوندی تے کدی اثر انداز ہون لگے تے چند لفظ انسان دی اے جناب تقدیر واسطے بہت زیادہ ہو جاندے نے۔ اے بی بی نے چند جملے کفل دے سامنے بولے تے کفل کہنے لگا بی بی تو گناہ کیتا کوئی نہیں، پہلی دفعہ گناہ کرن لگی ہے تے اینا ڈری جا رہی ہے تے میں تے گناہاں والا پاپی ہاں، میں تے
गुनाहां दे पहाड़ लैके बैठा वां, मेरा की बनेगा। एक ही फल इंज सारो की तार रोन लग जांदा है, कहन लगा बीबी आज दिरमो दिनार ले जा, जा तेरी इज्जत महफूज है, जा चली जा। हुण रब दे सामने तू मेरी गवा रही ना। इन रात दियां तरीकियां ने, रात दा सन्नाटा है। एक ही फल उठया इंज जाके ने गुसल कीता, वजू कीता, आके मुसल्ला ढालिया। हुण पिछली रात दा टाइम है ते मुसल्ले ते खलो गया। आंदा की है, कहंदा अल्लाह मेरे गुनाह कर ले, बड़ियां नाफरमानियां कर लईयां ने, अल्लाह तेरियां बड़ियां बगावतां कर लईयां ने। अरशां वाले रब्बा मैनू माफी कर दे, अल्लाह मैनू माफी कर दे। ते किसी अहले दिल ने बड़ा प्यारा तर्जमा कीता है, कहंदे अल्लाह तेरे बूहे उत्ते मैं अज। कई तुसीं भी आके ना अपने रब नू कह दिया करो, कदी पिछली टाइम उठ के पिछली रात दा टाइम होए ना ते आके गुनाहां दी माफिया मंगया करो, ते रब नू क्या करो, अल्लाह तेरे बूहे उत्ते मैं अज पहली बार आया वां, अल्लाह तेरे बूहे उत्ते मैं अज पहली बार आया वां, तेथों दूर रह के जिंद नू गुजार आया वां। अल्लाह हुण की, अल्लाह नेड़े हो के तू सुन मेरे होके हवा नू, अल्लाह माफ कर दे तू मेरी सारियां खतावां नू। अल्लाह हो के मजबूर ते, अल्लाह हो के मजबूर ते दुखियार आया वां, तेरे बूहे उत्ते अज पहली बार आया वां। है किफल जेड़ा इन रात दा टाइम है ते अपने रब दे कोलों माफियां पे मंगदा है। रब दी करनी ऐसी हुई कि किफल इसे रात की किफल नू मौत दा पैगाम आ जांदा वे। इसे रात किफल जेड़ा तारे फानी नू कूच करके चला जांदा है, इसे रात की किफल नू मौत दा पैगाम आ जांदा वे। ते सुबह दिन चढ़िया, इलाके वाले बड़े परेशान, कहने लगे बदबख्त अजे बाहर नहीं आया। वजह की है, लोग दीवारां फैला के अंदर गए ना, ते जाके की वेख्या किफल नू ते मौत दा पैगाम आ चुकिया वे, किफल नू ते अजल दा पैगाम आ चुकिया वे। ते बाहर फट्टी ते अगर रब चाहे ते इंज भी हो जांदा है। बाहर दरवाजे ते तहरीर लिख दी गई और तहकीक लोगो अल्लाह ताला ने किफल नू माफ कर छड़िया वे। मेरे भाई मेरे बरादर, आ कदी आके अपने रब दे सामने डरते सही, आ कदी अपने रब दे दरवाजे ते आना। अल्लाह ते आप ऐलान करदा है, पिछली रात दा टाइम हुंदा है, अल्लाह कहंदे है कोई रिज़्क दा तलाशी, आ मैं रब्बुल आलमीन दे कोलों रिज़्क मंगे, मैं रब रिज़्क अता कर देवां। है कोई बीमार बंदा मेरे कोल आके शिफावां तलब करे, मैं रब शिफावां अता कर देवां। है कोई बंदा जेड़ा बे औलाद होए, आके मैं रब्बुल आलमीन दे दर कोलों आके औलाद मंगे, मैं रब औलाद ऐसी नेमत अता कर देंगा। मेरे भाई मेरे बरादर, किसी टाइम आके अपने रब नू बुला लिया करो। असीं कहने ना रब साडी सुनदा कोई नहीं ते फलाने दी मोड़दा कोई नहीं, क्या जांदा है कि रब साडी सुनदा ही नहीं जी। अल्लाह फरमांदे ने मैं ते तेरी शाह रब नालों भी ज्यादा करीब हां। किसी टाइम आके मैं रब नू पुकार, मैं रब तेरियां पुकारां सुनने वास्ते बैठा वां। मेरे भाई मेरे बरादर, एक दिन दा टाइम है, मेरे और तुहाडे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी नबूवत वाली जुबान दे अंदर ऐलान फरमाया। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे सामने एक आया न आन वाला आया, आके कहने लगा सोहणिया महबूबा इंज करो ना, मैं अपना हाथ अगे दवो, मैं तुहाडे हाथ ते बैत करना चाह रहा वां, मैं तुहाडे हाथ ते बैत करके मुसलमान होना चाह रहा वां, मैं तुहाडे सहाबा इकराम दी साफ दे अंदर शामिल होना चाह रहा वां। मेरे महबूब ने आज नबूवत वाला हाथ मेरे पैगंबर ने अगे कीता, हाथ अगे कीता ना, इन्हें अपना हाथ पीछे कर लिया। ते मेरे आका फरमाते ने भाई मैनू आखी कि मैं अपना हाथ अगे करो, मैं हाथ अगे कीता तू पिछा कर लिया, इनकी की वजह? कहने लगा सोहणिया मैनू पता वे कि मैं जेड़ा गुनाह करके आया अल्लाह मैनू माफ नहीं करेगा, अल्लाह मेरा गुनाह कभी माफ नहीं करेगा। मेरे आका फरमाते ने भाई तेरा गुनाह क्या ओहद पहाड़ नालों भी ज्यादा बड़ा है? कहने लगा हाँ सोहणिया मेरा गुनाह एदे नालों भी ज्यादा बड़ा है। मेरे आका फरमाते ने भाई क्या तेरा गुनाह जेड़ा है आसमान ते जमीन नालों भी ज्यादा बड़ा है? कहने लगा हाँ सोहणिया मेरे गुनाह एदे तो भी ज्यादा बड़ा है। मेरे आका फरमाते ने भाई क्या तेरा गुनाह अल्लाह दी रहमत नालों भी ज्यादा बड़ा है? अल्लाह दी रहमत नालों बड़ी चीज हो सकती? गद के बोलो रब दी रहमत नालों बड़ी चीज हो सकती? नहीं हो सकती। कहने लगा हाँ सोहणिया। मेरे आका कहने लगे अपना गुनाह ते बयान कर, केड़ी गलती केड़ा गुनाह करके आ गया वे?
कहन लगा महबूब सोनिया मैं जिस दौर की गल कर लगा, जिस वक्त की मैं गल कर लगा वा, कहन लगा महबूब जी मैं किते सफर ते रवाना होन लगा, सफर ते जान लग्या ना ते मेरी बीवी कोल बच्चे दी उम्मीदवारी सी, मेरे हाँ औलाद पैदा होने वाली सी। मैं जान लगा अपनी बीवी नू कह गया अल्लाह वालिए अगर मेरे तो बाद अल्लाह ताला बेटा अता करे उनकी अच्छी तालीम और तरबियत करनी है, अच्छा उनका खान का इंतजाम करना वे, उनका बड़ा उनके नाल प्यार करना है, उनके नाल मुहब्बतां करनियां ने। अगर बेटी से पैदा होए उन्होंने जिंदा ही मार देना, जिंदा दरगोर कर देना वे। कहन लगा सोने महबूबा मैं अपनी बीवी नू नसीहत करके आप अपने सफर ते चला जाना वा। कहन लगा सोने महबूबा मैं 3-4 साल तो बाद अपने घर वापस आया ना ते मैं किवें नवा के दरवाजा खोलिया वे ते मेरे घर दी चार दीवारी दे अंदर मेरे सेन दे अंदर एक छोटी जी बच्ची नठी फिरदी है। अम्मी ही अम्मी दियां सदावां लगा रही है, अब्बू अब्बू दियां सदावां लगा रही है। कहन लगा सोने महबूबा मैं घर दे अंदर दाखिल होया, मेरी बीवी ने आख्या पुत्र ओ वे तेरा बाप आ गया वे। कहन लगी सोने महबूबा ए बेटी नस के आई ते आके मेरी लत्तां दे नाल चिमट जांदी है, आके मेरी लत्तां दे नाल आके घुट के जफ्फी पा लेंदी है, नाले कहंदी है अब्बू जी इन्नी देर कित्थे रह के आए हो, मैं रोज दा रास्ता तक्की जा रही सा, अब्बू इन्नी देर कित्थे रह के आए हो। कहन लगा महबूब जी मैं अपने घर अंदर आ गया ना, ए बेटी कदी मेरे नाल अच्छी अच्छी मेरे नाल गल्लां करदी है पई। कहन लगा महबूब सोने असीं खाना खाण वास्ते तैयार होए ना, मेरे सामने खाना आया, ए बच्ची निक्के निक्के मासूम हत्थां दे नाल लुकमे तोड़ तोड़ के मेरे मुंह अंदर पाउंदी सी। कहन लगा सोने हुण रात दा टाइम हो गया असीं सौन लगे ना, ओ बेटियां वाले हो ओ बेटियां नाल प्यार करया करो ना मेरे भाई मेरे बरादर। ए बयान करदा सोने महबूबा मैं रात नूं लेटन लग्या चार पाई ते लेटिया वा, ए मेरी बेटी कहन लगी अब्बू मैं तुहाडे नाल ही लेटना वे। कहन लगा सोने कदी मेरे सीने ते चढ़ जांदी है, कदी मेरे नाल लेट जांदी है। कहना सोने बेटी दा प्यार मेरे दिल अंदर आ जांदा वे, मेरे दिल अंदर भी बेटी दी मुहब्बतां पैदा हो जांदियां ने। कहन लगा सोने महबूबा मैं जिथे जिथे जाना बेटी मेरे नाल नाल जांदी है, ए बेटी भी मेरे नाल नाल जा रही है। कहन लगा सोने महबूबा एक दिन दा टाइम है मैं बाजार अंदर निकलिया, गली मुहल्ले अंदर निकलिया ते चांदे इलाके दे लोग जमा हो के बैठे सन, उन्हां मैनू वेखिया ते नाले अपनी जुबान अंदरों कहन लगे आ वेखो किड्डा बदबख्त बंदा आ रहा वे, ए वेखो किन्ना बेगैरत बंदा आ रहा वे, इहदे घर हजे जिंदा बच्ची लगी फिरदी है। कहन लगा सोने महबूबा मैं ये गल्लां सुनियां ना ते मेरे सीने दे अंदर अग लग गई, मैं भी भुल गया कि मैं बेटी दा बाप हां, औलाद ते मेरी है। कहन लगा सोने महबूबा मैं अपने घर आया ते आके करना किया अपनी मासूम जी बेटी नू अपनी उंगल दे नाल ला लेना वा ते इंज जंगल दी तरफ लैके टुर पैना वा, जंगल दी तरफ लैके जा रहा वा ते कहंदा सोने महबूबा रस्ते दे अंदर मेरी बेटी पुछदी है अब्बू जान अज मैनू किहड़े बाग दी सैर करवाउण वास्ते लैके जा रहे हो, अब्बू जान अज मैनू कित्थे लैके जा रहे हो। कहन लगा सोने बेटी बड़ी बड़ी अच्छियां गल्लां करदी है पई लेकिन मेरे सीने ते कोई असर अंदाज नहीं हो रहा, मेरा दिल पत्थर बन चुकिया सी। कहन लगा महबूब सोने मैं चलदा चलदा जंगल अंदर चला जाना वा, जाके करना किया एक साइड ते अपनी बेटी नू बैठा देना ते हत्थां दे नाल कई दे नाल कहन लगा सोने मैं मिट्टी पुटनी शुरू कर देना वा, मैं टोया पुटना शुरू कर देना वा। कहन लगा सोने बेटी ने वेख्या ते कहन लगी अब्बू जान इत्थे तुहाडा की गुम हो गया, अब्बा जान इंज करो कहीं मैनू फड़ा दिओ ए मैं काम कर देनी आ। और बेटियां वाले जानदे हो ना बेटियां दे कोलों मापियां ने दुख जरे नहीं जे जांदे, मापियां दे दुख बेटियां कदी बर्दाश्त नहीं कर सकदियां। ए कहन लगा सोने महबूबा मेरे दिल ते कोई गल असर नहीं पई करदी, कहना मैं टोया पुट्टी जा रहा वा, टोया डूंगा कीती जा रहा वा। कहन लगा सोने मिट्टी पुटदियां जदों मेरे कपड़ियां दे उत्ते आके मिट्टी पैंदी ते मेरी बच्ची अपने निक्के निक्के मासूम
मासूम हत्थां दे नाल ओ मिट्टी साफ कर दी, नाले कहंदी अब्बा बड़ी देर हो गई है, चल कर चलिए ना, अम्मी सानू साडा इंतजार करदी होएगी। कहन लगा सोहणिया मेरे दिल ते कोई असर अंदाज ना होया। कहन लगा जदों मैं टोया ढूंगा कर लेना वा, मिट्टी पुट लेना वा ते मैं अपनी बेटी नू इंज बेरहमी नाल संग दिली नाल पकड़ के डूंगे टोए अंदर सुट देना वा। सहाबा इकराम बयान करदे ने आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम इन्ना रोए, महबूब इन्ना रोए कि मेरे पैगंबर दी दाढ़ी मुबारक आंसुआं दे नाल तर हो जांदी है। सहाबा इकराम बयान करदे सी आख्या ओए आन वालिया चुप कर जा, मजीद आमीना दे लाल कितना कुलो आएगा। कहन लगा मेरे आका फरमांदे मेरे सहाबा इनू बयान करन दिओ, इनू अपनी आप बीती सुना लैन दिओ ना, मैं रब्बुल आलमीन आका फरमाउंदे ने इनू अपनी आप बीती सुना लैन दिओ। ये कहंदा सोहणिया महबूबा मैं मिट्टी पानी शुरू कर देना वा, ते कहंदा सोहणिया महबूबा मेरी बेटी जेड़ी है इंज चीखा मारनियां शुरू कर देंदी है, मेरी बेटी रोन लग पैंदी है। कहन लगा सोहणिया महबूबा मेरी बेटी दियां ठीकरां ते हाई निकल जांदियां ने, नाले कहंदी अब्बू जी मैं तुहाडे कोलों पैसिਆਂ ਦਾ सवाल ते नहीं कीता, ऐ मेरे अब्बू जान मैं तुहाडे कोल कोई मुतालबा ते नहीं कीता जिंदी वजह तू मेरे उत्ते ऐ जुल्म करन लगे हो। कहन लगे अब्बा जान इस काम तो बाज आ जाओ। कहन लगा सोहणिया मेरा दिल ते पत्थर बन चुकिया सी, मैं मिट्टी पाई जा रहा वां, मिट्टी पाई जा रहा वां, ते जदों मेरी बेटी नू पता चलिया कि मेरा बाबा जेड़ा इस जुल्म तो कदी भी बाज नहीं आएगा, मेरा बाबा एक काम करके रहेगा। कहन लगा सोहणिया महबूबा मेरी बेटी ने चंद गल्लां आखरी कीतियां, ओ ओंदियां जेड़ियां गल्लां मेरे कन्ना दे अंदर अज भी गूंजदियां ने, उन्दियां आवाज़ां मेरे कन्ना दे अंदर अज भी गूंजदियां ने। मैनू डर आउंदा पता नहीं रब मैनू माफ भी करेगा कि नहीं करेगा। कहन लगा सोहणिया जदों मैं मिट्टी पान तो बाद ना आया, कहन लगा कहंदी ए बाबा कल दिन क़यामत दा होएगा, हशर दा मैदान होएगा, सारा जहान होएगा, रब्बुल आलमीन दे सामने अदालत होएगी, ते मैं जाके तेनू गिरेबान तो पकड़ लवांगी ते जाके आखांगी ऐ अल्लाह मेरे बाबे कोलों पूछो मैनू क्यों जुल्मन मैनू कत्ल कर दिता गया, मेरे उत्ते ना जुल्म क्यों किया गया। कहन लगा सोहणिया महबूबा मेरी बेटी ने गल आखी, नाले कहन लगी अब्बा दिन कल क़यामत दा होएगा, महशर दा मैदान होएगा, तेरा गिरेबान होएगा, मेरा दुपट्टा होएगा, ओथे तेरे कोल सारे बदले ले लवांगी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम इन्ना रोए। कहन लगा सोहणिया क्या रब मैनू माफ करेगा कि नहीं करेगा, क्या रब मैनू इन्ने गलतियां दे उत्तों दरगुजर करेगा कि नहीं करेगा। मेरे आका फरमांदे ने ओ मेरे भाई मेरे बरादर आ जाके अपने रब दे कोलों सच्चे दिल दे नाल माफी मांग लै, अपने रब दे सामने आके रोना तेरा काम है, रब तेरे जिंदगी दे गुनाह माफ कर देगा। मेरे भाई मेरे बरादर इसे करके अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनू तूबू इलल्लाहि तौबतन नसूहा, ऐ ईमान दा दावा करने वालों ऐंजी तौबा करो, नसूहा तौबा करा करो, अच्छी तौबा करया करो। आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह ताला ने कुरान अंदर की ऐलान फरमा क्या क्या अल्लाह फरमांदे ने जदों तुसीं सच्ची तौबा करोगे मैं रब तुहानू इनाम भी देंगा। पहला इनाम की है आका फरमांदे ने अल्लाह ताला ने अपने कुरान अंदर फरमाया कि मैं रब तुहाडे गलतियां गुनाहां नू माफ कर देवांगा। गुनाह माफ हो गए ते बड़ा जन्नती, जे गुनाह ही ना रहा पहले नंबर ते फरमाया कि जो तुसी मेरे कोलों माफी मंगोगे मैं रब दे दर ते आओगे मैं रब तुहाडे गुनाहां नू माफ कर देंगा। अगे की नाम है अल्लाह फरमांदे तुसी माफी मंगोगे ना आगे ते मैं रब तुहानू जन्नतुल फिरदौस दा मालिक बना देंगा। तो जन्नत भी केड़ी फरमाया जिन्हां दे अंदर शराबन तहूरा, जिंदे दुध ते शहद दियां शराब दियां नहरां होणगियां, मैं रब तुहानू जन्नत अता करांगा। लेकिन वजह है कि असीं अपने रब दे डर ते आईए ते सही, अपने रब नू मनाईए ते सही। किसे टाइम बंदा आके अपने रब कोलों गुनाहां दी माफी ते मंगे। मेरे भाइयों जवानी दे अंदर तौबा करना, नौजवानों तवज्जो मेरी तरफ रखिया जे। आमीना दे लाल ने फरमाया कि जरा बंदा जवानी में तौबा करदा है ना रब दे कोल सच्चे दिल नाल तौबा करदा है, कल क़यामत दा होएगा ऐसे दिन, कल क़यामत वाले दिन ऐसे नौजवान नू अल्लाह ताला अपने अर्श दा साया नसीब फरमा दे।
جوانی دیاں عبادتاں رب العالمین نو بڑیاں پسند نے۔ میرے بھائی میرے برادر، اللہ رب العالمین نے فرمایا کہ ایمان والو میں رب کولو انج ڈرو کیونکہ جی میں ڈرن دا حق ہے، میں نہیں کہہ رہا، قرآن اعلان کردا ہے۔ آواز آندی ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ رب العالمین فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والو میں رب کولو انج ڈرو جی میں رب العالمین دے کولو ڈرن دا حق ہے، انج میں رب العالمین دے کولو ڈریا کرو۔ میرے بھائی میرے برادر، آمد میں ایک اور گناہگار وکھاواں، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر اس دنیا تے آئے کوئی نہیں۔ حضرت موسیٰ کلیم اللہ، حضرت موسیٰ دا دور ہے تے انہاں دے دور دے اندر قید پہ جاندا وے، بارشاں بند ہو جاندیاں نے تے حضرت موسیٰ اپنی ساری قوم نوں نال لے کے باہر میدان دے اندر چلے جاندے نے، باہر میدان دے اندر لے جا کے ساری قوم نوں بٹھا دیندے نے تے جا کے اپنے رب دے کولوں دعاواں کردے نے، کہن لگے عرشاں والے ربا اپنی رحمت دی بارش نازل فرما دے۔ اللہ انسان پریشان نے، اللہ جانور پریشان نے، اللہ اپنی رحمت دی بارش پیدا فرما دے، اللہ اپنے رحمت دی بارش نازل فرما دے۔ عرشاں تو آواز آندی ہے اے میرے موسیٰ تیرے مجمع دے اندر، تیری مجلس دے اندر ایک نوجوان ایسا ہے، ایک بندہ ایسا ہے جندے تے میں رب العالمین بھی ناراض ہاں، جب تک وہ مجلس دے اندر اٹھ کے نہیں جائے گا میں رب کدی بھی بارش نہیں نازل کرانگا۔ حضرت موسیٰ کلیم اللہ انج مجمع دے اندر کھڑے ہو جاندے نے، سارا مجمع انج بیٹھا ہے، ساری قوم بیٹھی ہے، علاقے والے بیٹھے نے۔ حضرت موسیٰ فرماندے نے او قوم والے ہو، او علاقے والے ہو، رب العالمین نے آکھیا ہے اس علاقے دے اندر، اس مجمع دے اندر ایک بندہ ایسا ہے، ایک نوجوان ایسا ہے جندے تے میں رب العالمین ناراض ہاں، جب تک وہ مجمع دے اندر اٹھ کے باہر نہیں جائے گا، اتھوں دفع نہیں ہو جائے گا، میں رب کدی بھی رحمت دی بارش نازل نہیں کرانگا۔ حضرت موسیٰ فرماندے نے کون ہے تو بدبختہ، اور ساڑھے سارے دا امتحان لے رہے ہیں، جا اٹھ کے دفع ہو جا، اللہ دی رحمت ساڑھے اتے بس لین دے، رب العالمین دی رحمت دی بارش آ لین دینا۔ تے جرا گنہگار بندہ ہے، ممی گنہگار ہے، تسی بھی گنہگار ہو، سارے گنہگار ہے، ہر بندے نو اپنے گناہ ہوندہ تے پتہ ہے، جرا گنہگار بندہ سی انہوں پتہ لگ گیا کہ گنہگار تا میں ہی ہاں تے رب میرے تے ناراض ہے۔ جنہیں کو کام کیتا ہوئے کاروائی کیتی ہوئے پتہ لگ ہی جاندہ ہے نا، کسی نے چوری کیتی ہوئے میں کہہ دے تو آڈے بھی جیڑا ہے گا سیدھا ہو جائے، جنہیں کیتی ہو کھڑا نہ ہی ہوئے پتہ ہوں لگ جائے کہ میں کیتا ہے۔ تو حضرت موسیٰ علیہ السلام نے جدو اعلان کیتا نا بھی کھڑا ہو جا، کیڑا ہے جنہیں رب ناراض ہے، سارے سارے دی بارش بند کیتی ہے۔ ایک کہن لگا اللہ کیا تم میری قوم دے سامنے، میری برادری دے سامنے، دوستان دے سامنے اللہ میں نو ذلیل کرنا چاہ رہے ہیں؟ بندہ کسے ٹائم ہاتھ نہیں چکے رب دے سامنے، ضروری نہیں کہ بندہ ہاتھ چک کے رب کو منگے، ایک کوئی میں سجدے اندر پہ کے منگے، اونج منگے۔ ایک کہنے لگا اللہ کیا تم میری قوم والیاں دے سامنے، میرے علاقے والیاں دے سامنے، میرے دوستان سجنہ دے سامنے اللہ میں تو ذلیل کرنا چاہ رہے ہیں؟ اللہ میری معافی ہے، اللہ میرے گناہ منو معاف کر دے، اللہ معافی تو دے دے، آئندہ تو گناہ میں نہیں کرانگا۔ کہندہ میرے پراوو کدی بندہ آکے نا صحیح دل دے نال آکے اپنے رب نو پکارے تے آکے کہہ دیا کرو، کدی بندہ آکے اپنے رب دے سامنے آئے ایک گناہگار ہوئے پورا سارے گناہگار ہون، اوتھے ایک گناہگار دے بارش نہیں ہو رہی، یہ ساڑھے ورگے سارے گناہگار ہون، اوتھے بارش کی میں آوے، اللہ دی رحمت کی میں آئے۔ جس قوم تے دا دیکھنا ہوئے نا ساڑھے دی بھی آ چکے ہیں، فرمایا کہ جدو بارش دی ضرورت ہوئے گی، انہیں فصلہ جدو ترس رہی ہونی ہیں بارش میں تو بارش نہیں آئے گی، جو فصلہ پک کے تیار ہو جانی ہیں وہ تو اللہ دی ایسا عذاب آئے گا کہ ساری فصل تباہ ہو کے رہ جائے گی۔
انج ہویا نہیں ساڑھے نال کنی دفعہ ہو چکے ہیں کدی بندہ آئے اپنے رب دے سامنے اپنے گناہاں دی معافی دے منگے کدی بندہ آ کے اپنے جو اعمال کیتے نے زندگی دے رب العالمین دے سامنے اپنی نگاہاں دے سامنے رکھ کے اپنے رب کو سچے دل دے نال معافی منگے اللہ معافیاں عطا کر دے گا اے کہنے لگا اللہ کیا تم انہوں معاف کرنا اللہ کیا تم انہوں سلیل کرنا چاہ رہے ہاں کہیں گا اللہ اگر میں اٹھ کے جاواں گا اے سارے منوں ویکھ لین گے اللہ ساری قوم والے دے سامنے ذلیل ہو جاواں گا اللہ میں رسوا ہو جاواں گا میرے بھائی میرے برادر حضرت موسیٰ علیہ السلام اے بار بار اعلان کیتی جا رہے ہیں کوئی بندہ مجمع دے اندر اٹھ کے نہیں جا رہا حضرت موسیٰ کلیم اللہ کہنے لگے بدبختہ اٹھ جا اے بندے نے کال اپنے رب دے نال ملائیے اے بندے نے کال اپنی رب دے نال ملا کے اپنے رب کو گناہاں دی معافی مانگ لئیے اللہ نے معاف کر دیتا وے اے بندہ اٹھ کے کوئی نہیں گیا تے اللہ دی رحمت دی بارش آ جاندی ہے حضرت موسیٰ بڑے پریشان ہوئے کہنے لگے اللہ بندہ مجمع اندر اٹھ کے کوئی نہیں گیا اللہ بندہ کوئی باہر کوئی نہیں گیا بندہ کھڑا کوئی نہیں ہویا اللہ تیری رحمت دی بارش کی میں آ گئی اللہ تو تے آپ کہہ رہے ہیں کہ جن دیر بندہ اٹھ کے نہ جائے گا میں رب العالمین کدی بھی میں بارش نہیں نازل کروں گا حضرت آقا حضرت موسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین فرماندے نے اوے موسیٰ اس بندے نے بیٹھیاں میں رب دے نال صلح کر لئیے انہیں بیٹھیاں اپنے گناہاں دی معافی مانگ لئیے انہیں بیٹھیاں میں رب العالمین نو راضی کر لیا وے میں رب العالمین دے تے خوش ہو چکے ہاں میں رب العالمین نو معاف کر دیتا وے حضرت موسیٰ علیہ السلام بڑے حیران ہوئے کہنے لگے عرشاں والے ربا جس بندے نو اپنا تو بل ہی بنا لیا اللہ جنوں تو معاف کر دیتا ہوں دا نا ہی دس دے اللہ اندیاں زیارتاں کرنیاں چاہ رہے ہاں اللہ فرماندے نے موسیٰ جدو بندہ میرا باغی سی میں رب العالمین دا اور نافرمان سی جدو میرا دشمن سی میں اودوں دا نام نہیں دسیا ہوں تے میرا اپنا بن گیا وے ہوں دا نا تینوں کیویں دس دیواں میرے بھائی میرے برادر سچ اللہ رب العالمین نے اپنے قرآن دے رکھیا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ کہ میں اپنے رب العالمین دی رحمت کو نہ امید نہ ہویا جے اپنے رب العالمین دی رحمت کو مایوس نہ ہویا جے امام ابن قدامہ رحمت اللہ علیہ وقت امام گزرے نے انہاں نے ساری زندگی گناہ اندر گزری کوئی دنیا دا ایسا عیب نہیں جڑا امام قدامہ اندر موجود نہ ہوئے رات دا ٹائم ہے اپنی چار پائے لیٹن تے خواب دیکھ رہے نے خواب کی ویندے نے کہ دو چند ازدہانا میرے پیچھے لگے نے اینجے جو میں نو کھان واسطے آ رہے نے تے خواب اندر ہی امام ابن قدامہ نا چار پائے اٹھ کے نچن لگ پائے آپ نے خواب اندر دیکھا کہ میں نٹ رہے ہیں لٹھے جا رہے ہیں لا لوگن پکار رہے ہیں دعائی لوگو میری مدد کرو منو بچاؤ انہا ازدہامہ کرو میری مدد کیتی جائے کوئی بندہ مدد واسطے نہیں آ رہا امام ابن قدامہ نٹھے جا رہے ہیں سامنے پہاڑ آ جاندہ ہے اگے پہاڑے پیچھے ازدہانے تو امام ابن قدامہ نے کہا دعائی لوگو میری مدد کرو ادھر ایک سیٹ دینا چاند نوجوان دو نظر آئے امام ابن قدامہ کہنے لگے میری مدد کرو کہنے لگے اسی بڑے کمزوراں ساڑھے اندر طاقت نہیں کسی اور مدد کر سکیے امام ابن قدامہ کہنے لگے کہاں دیاں کمزوریاں کی وجہ ہے کہنے لگے اسی تیری زندگی دے او اعمال ہیں جڑے تو سستی اندر کردہ رہے ہیں لہذا ساڑھے اندر انہی طاقت نہیں کسی انہا ازدہامہ دا مقابلہ کیتا جائے کہنے لگے کہ اسی تیری نماز اسی پڑھنے سستی نہ پڑھنے ہیں ہمیں کہا لیکن نہیں پہلی کہا تھی پڑھ دے نہیں جب پڑھ لگی تو نیدہ پڑھ کے چلے جائی دے دعا کرو اللہ تعالیٰ عمل کرنی توفیق عطا فرمائے تو او عمل جے اللہ تعالیٰ نے ہاں قبول بھی ہوں کہنے لگے اسی تیری مدد نہیں کر سکتے ایڈے پچھے آ رہے نا اے تیرے گناہاں دا انجام ہے آگے جرا پہاڑ ہے اے تیرے گناہاں والے پہاڑ نے ان دا انجام سامنے جہنم دیاں لاٹا پہیاں بال دیاں نے تو امام ابن قدامہ پچھلی رات دا ٹائم ہے
اچانک زہا قریب ہوئے تے امام ابن قدامہ دی چیخ نکلی تے نیند تو بیدار ہو جاندے نے اپنی نیند تو بیدار ہو کے بڑے پریشان ہوئے نے ہن پچھلی رات دا ٹائم ہے تے حضرت امام قدامہ این وضو کر لیا آکے مصلی ڈالے تے اپنے رب دے سامنے اینج ہاتھ بن کے کھڑے نے اینج اپنے رب دے سامنے قیدی بن کے کھڑے نے میرے بھائی میرے برادر کدی تسی بھی آکے اپنے رب دے کولوں اینج معافیاں تے منگیا کرو اللہ رب العالمین تواڈے سارے گناہاں نوں معاف کر کے رکھ دے گا امام ابن قدامہ اینج اپنے رب دے سامنے قیدی بن کے کھڑا وے تے مولانا نے ترجمہ بڑا پیارا کیتا فرماندے نے واہ لذتی رات قیام اندر واہ لذتی رات کدی اٹھ کے نا رات اٹھ کے کدی رات نا اپنے رب چلن دے کر صاحب چلن دے جی کدی اپنے رب العالمین دے سامنے اٹھ کے آ کے اپنے رب دے کولوں معافیاں منگیا کرو کہندے نے واہ لذتی رات قیام اندر واہ نشین اس پاک کلام اندر واہ کوٹنی اس جام اندر سکی دیکھ پیاس بجھانے نو واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے تو امام ابن قدامہ رحمت اللہ علیہ اور پچھلی رات دا ٹائم ہے اپنے رب العالمین دے کولوں معافیاں پہ مانگ دے نے کہن لگے اللہ منوں معاف کر دے آئندہ تو اللہ میری توبہ وے اللہ آئندہ تو بعد میں گناہ نہیں کروں گا اللہ پچھلیاں دی معافی تو دے دے آئندہ تو بعد گناہ میں نہیں کروں گا میرے بھائی میرے برادر اللہ رب العالمین تے آپ اعلان کر کے کہہ رہے ہیں کسے اہل دل نے ترجمہ بڑا پیارا کیتا اللہ فرماندے کینے آؤ میری رحمت اللہ فرماندے کینے آؤ میری رحمت دا انتظار کرو تسی جرم دا اقرار کرو فرماندے کینے اور میری رحمت دے سہارے مانگ دے رہو اور میری رحمت دے سہارے مانگ دے رہو ایویں نہ میں رب کولوں سنگ دے رہو اور میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں میرے بھائی میرے برادر اللہ تے آپ کہہ رہے ہیں کہ میں معاف کر دیاں گا میرے بھائی میرے برادر کسے ٹائم ہی آکے اپنے رب دے کولوں گناہاں دی معافیاں منگیا کرو اس کر کے اللہ رب العالمین قرآن دا اعلان کر دینے فرمایا یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا کہتے اللہ فرمان دینے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ فرمان دینے میں رب العالمین دی رحمت دے کولوں نا امید نہ ہویا جے میں رب دی رحمت دے کولوں مایوس نہ ہویا جے اللہ فرمان دینے کہ میں رب العالمین دے کولوں معافیاں منگو گے میں رب العالمین دے کولوں آکے اپنے گناہاں دا سامنے رکھ کے میں رب کولوں معافیاں منگو گے فرمایا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ فرماتے ہیں تسی اچھے اعمال کرو گے میں رب تواڈے گناہاں نوں نیکیاں اندر تبدیل کر دیاں گا میرے بھائی میرے برادر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے ہیں او میرے صحابیوں صحابہ اکرام نال نے آقا چل دے جا رہے ہیں ایک درخت دے قریب گئے تے میرے آقا علیہ السلام نے درخت دی ٹہنی نوں پکڑ کے ہلایا سارے پتر زمین تے ڈگ جاندے نے میرے آقا فرماندے نے او میرے صحابہ جویں ٹہنی دے پتراں نوں ہلایا اے سارے زمین تے ڈگ جاندے نے آمینہ دلال نے فرمایا جیڑا گنہگار بندہ کے ندامت دیاں چوں بہائے اپنے رب دے سامنے آ کے روئے اللہ رب العالمین دے اللہ رب العالمین دے ڈر دی وجہ تو آ کے روئے نا جیڑا بندہ اپنے رب دے سامنے آ کے روندا وے رب دے سامنے رون والے بندے دے انج سارے گناہ زمین تے ڈگ جاندے نے میرے بھائی میرے برادر اپنے رب العالمین دے کولوں
اپنے رب کو اپنے گناہاں دی معافی منگو. اللہ رب العالمین دے دعا ہے میں جو بیان کیتا تو صحابہ نے سنیا. اللہ تعالیٰ اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. وما علینا الا اللہ.